ابو بکر عرض کر دینے آقا اعلان کیتا جے اعلان واسطے دلیل دی ہونا کوئی ضرورت ہے. آقا سنیا تسی نبی ہو تہاڈی زبان تے مان لیا پر آقا اگر کوئی پوچھے کیڑی دلیل تے کلمہ پڑھیا جے آقا کوئی دلیل بھی دس دیو نا. آقا مسکرا کے فرمان لگے میرے یارا آ سینے نہ لگ جا او شام دے ملک وچ جڑی راہب نے گل دسی سی او دلیل چھوٹی سی او جڑی شام وچ راہب نے تینوں خواب دی تعبیر دسی سی اوے او چھوٹی سی. ابو بکر دیاں اکھاں چاسو آگے کہن لگے اس لیے میں سا یا راہب سی اے لگدا ہے اے آپ بھی سچا ہے اے دا دین بھی سچا ہے اے دا خدا بھی سچا ہے. ایک صحابی جناب حضرت پیارے حذیفہ سن لو ٹھنڈ دے دینے آگے تے اے بھی ساڑھے تے جناب آگی آسی چاہنے آگے اثر تو پہلے تو انہوں فارغ کر دیتا جائے. مسلمانوں جناب حذیفہ میرے آقا دی بارگاہ جان کے کہن لگے اے سونا محمد راتی میں بھی ایک خواب دیکھیا ہے. میں خواب اے دیکھیا ہے کہ خواب دے وچ ستیاں محمد دی پیشانی نو چومنا پہ آوا. میرے آقا نے فرمایا اگر پیشانی نو چومے آئی اے پیارے حذیفہ انج کر پھر تم بیٹھا نہ رولا محمد لیٹ جاندے نہیں. آج میرے آقا لیٹ گئے. حضرت حذیفہ نے فرمایا حذیفہ آ جا. آج جی میں بچہ ماں دی چھاتی دے نال لیٹ کے یا باپ دی چھاتی تے لیٹ کے اپنے باپ دے نال پیار کردا ہے. حذیفہ راتی اگر خواب ویکھی آئی میری پیشانی نو چومنے اپنا جناب غلط سا خواب نہ سمجھی. آج جدوں نبی پاک خواب وچ ملن او خواب سچی ہوندی ہے اور پکی ہوندی ہے. آجا محمد دی چھاتی دے نال لیٹ کے محمد دا متھا چوم لے. بسم اللہ الرحمن الرحیم. الف لام تلك آیات الکتاب المبین. انا انزلناه قرآنا عربیا لعلکم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. صدق اللہ مولانا العظیم. ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. سیدنا یوسف کریم علیہ السلام دا تذکرہ خیر. دوست احباب دی ایک درینہ خواہش سی کہ اس واقعہ نو تفصیل دے نال بیان کیتا جائے تو احباب نے 4-5 مہینیاں تو کافی اصرار رکھیا. مالک دی توفیق دے نال اللہ تواڈی اور میری زندگی رکھے انشاءاللہ العزیز. کما حقوہ تے نہیں جتنا ہی میرے مالک نے علم عطا کیتا ہے اس دی توفیق دے نال سیدنا یوسف کریم دیاں باتاں کران گے. حضرت سیدنا یوسف علیہ السلام آپ دے نامی اسم گرامی تے رب تعالیٰ نے پورے قرآن پاک دے اندر ایک سورت نازل فرمائی جس کا نام ہے سورت یوسف. کیا نام ہے ابھی؟ سورت یوسف.
اور اے سورہ یوسف جڑی ہے یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے مکہ پاک دے اندر نازل ہوئی۔ کفار مکہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آن کے حضرت سیدنا یوسف علیہ السلام دے نال جو بھی واقعہ گزریا وہ آن کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول سوال کیتا، کیا محمد کیا تانوں خبر ہے کہ سیدنا یوسف علیہ السلام دے پائیاں نے آپ دے نال کیسا سلوک کیتا سی؟ روایات میں آتا ہے کہ حضرت یوسف علیہ السلام دے بارے مکے دے یہودیاں نے سوال کیتے سن، اور اے سوال جڑے نے مکے دے یہودی علماء نے براہ راست نہیں اپنے منن والے یہودیاں دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھے۔ یعنی یہودی عالم اپنے یہودیاں نو کہن لگے کہ جا کے مسلمانہ دے نبی نو پوچھ کے آؤ کہ کیا تانوں یوسف علیہ السلام نال جو واقعہ گزرے ہے اس کا علم ہے کہ نہیں ہے۔ یہودی عالم دین دا یہ عقیدہ سی کہ جڑا آمنہ دا پتر حلیمہ دیاں بکریاں چارن والا ہے اے امی نبی ان پڑھ کسی سکول وچ نہیں پڑھیا، کسی کالج وچ نہیں پڑھیا، کسی یونیورسٹی کسی مدرسے وچ نہیں پڑھیا، امی نبی بے پڑھا، کسی دا شاگرد نہیں دنیا تے۔ انہوں ایسے واقعات دا علم نہیں ہوئے گا، جڑا واقعہ صدیاں پہلے گزر گیا ہے اس دا واقعہ انہاں دے نبی نو نہیں ہوئے گا۔ لہذا جس ویلے لاجواب ہو جان گے تے اسی انہاں تے برتری اے ماراں گے کہ محمد نو او علم نہیں جڑا علم ساڈے علماء نو آ گیا ہے۔ یعنی اے یہودی لوگاں دا اے نظریہ سے۔ آج بھی کئی حضرات کہندے نے جی نبی پاک نو اردو نہیں سی آندی، ہندوستان دے مولویاں کولوں نبی پاک نے آن کے اردو سکھی ہے معاذ اللہ۔ اور ذہن نشین بات کر لو کہ ساڈے آقا کسی سکول دے محتاج نہیں، کسی یونیورسٹی دے محتاج نہیں، کسی کالج دے کسی درسگاہ دے محتاج نہیں، بلکہ نبی پاک قرآن دے علم دے بھی محتاج نہیں۔ سارا قرآن ہے ہی میرے مصطفیٰ دی ادا دا نام ہے، سارا قرآن ادائے مصطفیٰ ہے۔ کسی سکول یونیورسٹی دے علم دی نبی نو ضرورت نہیں ہوندی۔ کیوں؟ نبی جڑا کائنات تے آندا ہے او نبی آن کے نہیں بندا، نبی بن کے آندا ہے۔ بولو نبی بن کے آندا ہے، آن کے نبی نہیں بندا۔ اسی واسطے جبریل نے پہلی آیت جس لئے پڑھائی سی نبی پاک نے فرمایا میں پڑھن والا نہیں، میں تے جگ نو پڑھان والا وا۔ جے میں پڑھ لیا نا تیرے پیچھے تے پھر لوکاں نے کہنا جبریل استاد بن گئے۔ تے جبریل نے کٹیا سی نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ میرا کوشش کرانگا کہ چونکہ طویل ایک واقعہ ہے اپنے موضوع تے روا، اور میری عادت بھی الحمدللہ۔ جس ویلے جبریل نے اللہ دے نام دی قسم پائی، اقرا بسم ربک الذی خلق، اپنے مالک دے نام دی قسم ہے تو پڑھو، تو نبی پاک نے مالک دے نام دی قسم سننی تے پڑھنا شروع فرما دیتا، قسم تے آن کے پڑھنا شروع کر دیتا۔ تو نتیجہ یہ نکلیا نبی درسگاہ وچ آن کے نبی بولو نہیں بندا، سکول دیاں کتاباں کالج دیاں کتاباں پڑھ کے نبی نہیں بندا۔ جس نو رب تعالیٰ نے نبی بنانا ہوئے عالم ارواح وچ نبی بنا دیندا ہے، اور جتنے علاقے دا نبی بنا کے ٹوردا ہے اللہ تعالیٰ اس نبی نو اس امت دا علم بھی عطا کر کے ٹوردا ہے۔ تو حضور دا استاد اللہ ہے۔ بولو ساڈے نبی دا استاد کون ہے؟ سب بولو اللہ۔
یہ بڑی پورے انہماک دے نال واقعہ سنن والا ہے. ڈب کے تسی سنو گے نا یہ بڑے بڑے نکات ہون گے انشاءاللہ. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا استاد اللہ ہے، تو جس دا استاد مالک خالق ہوئے کیا کوئی کمی رہ سکتی ہے؟ یہودی نبی پاک دے کول آئے، دسا بھلا یوسف کریم دے نال بھائیاں نے کی سلوک کیتا ہے؟ تو روایات میں چاہتا تفسیرہ والا لکھیا ہے کہ نبی کریم انج دسن لگ پے جس طرح واقعہ ہی نبی پاک دے سامنے ہو رہا سے. ادھر نبی پاک بیان کر دے جا رہے ہیں، ادھر اللہ فرماندا جبریل اے پوری صورت جڑی یار دے لباں تے آ گئی ہے نا، اج قرآن وچ ریکارڈ کر دے تاکہ 1400 سال گزر بھی جان، اگر کسی امتی دا اے واقعہ پڑھن تے ذوق آ ہی جائے تو نالے قرآن پڑھن دا ثواب ملے گا، نالے ذکر رسول کرن دا ثواب مل جائے گا. زبان مصطفیٰ تو ذکر رسول جڑا کیتا گیا ہے اس دا ثواب ملے گا. اچھا حضرات توجہ بھائی، حضرت یوسف علیہ السلام اے ایت مکے وچ سورت پوری نازل ہو گئی جدو نبی پاک دے اگے یہودیاں نے سوال کیتا ہے. سارا نقشہ نبی پاک دے اگے رب تعالیٰ نے رکھ دیتا اور قرآن کریم دی آیتاں آ گئی ہیں. انا الف لام را تلک آیات الکتاب المبین، اے آیتاں کتاب مبین روشن کتاب دیاں دلیلاں نے، آیتاں نے. اللہ فرماندا ہے اساں نازل کیتا ہے انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، ہم نے نازل کیا اسے عربی زبان میں. قرآن کیڑی زبان ہے بھائی؟ سب بولو عربی زبان. کیونکہ وہ یہودی جڑے آئے سن نا انہاں دی زبان عربی سی تے ساڈے آقا دی زبان بھی بولو عربی سی، اور جنت وچ بھی زبان جڑی بولی جائے گی وہ بھی زبان عربی ہوے گی. اس عربی زبان وچ قرآن آیا تاکہ تانوں سمجھ آ جائے کہ محمد جو بھی بیان کر رہا ہے وہ غلط نہیں کر رہا بلکہ حق بیان کر رہا ہے اور سچ بیان کر رہا ہے. حضرت یوسف علیہ السلام دا قصہ ہے یہ نبی پاک دے اگے مکے دیاں گلیاں چ حضور نے بیان فرمایا جڑا میں جناب دے سامنے پیش کرن لگا. اس تو پہلے تعارف حضرت یوسف علیہ السلام دا سن لو کہ آپ دا والد گرامی دا نام یعقوب، کی نام ہے حضرت، سب بولو حضرت یعقوب. یعقوب دا معنی ہے پیچھے آنے والا. یعقوب دا معنی پیچھے آنے والا. حضرت اسحاق علیہ السلام یعقوب دے والد گرامی نے انہاں دعا منگی سی یا اللہ مینوں 2 پتر ہی عطا کر، ایک پتر وچوں بادشاہی چلے تے ایک پتر وچوں نسل در نسل نبوت دا سلسلہ جاری رہے. اگر آپ حضرات دا دماغ حاضر ہے تو غالباً میں 2-3 مہینے پہلے ایک پچھلے واقعات جڑے نے وہ میں بیان کر چکے ہیں. تو اللہ تعالیٰ نے اسحاق علیہ السلام نو 2 پتر عطا کیتے، ایک دا نام سی جناب عیس اور دوسرے دا نام سی حضرت یعقوب. اے عیس بادشاہ اور یعقوب اللہ دا نبی. لیکن عیس بادشاہ جڑا ہویا ہے اے پہلے اے جڑواں پتر کٹھے ماں دے بطن وچوں پیدا ہوئے سن اکو کڑی، لیکن پہلے عیس آیا تے بعد وچ حضرت بولو حضرت یعقوب علیہ السلام آئے. تو یعقوب دا معنی پیچھے آنے والا. کیا معنی بھائی؟ پیچھے آنے والا. لقب آپ دا سی بنی اسرائیل. یعقوب علیہ السلام دا لقب کی سی بنی اسرائیل. یہ تسی بنیاد اگر سمجھ لئی پھر ساری تقریر میں جڑا 2-3 مہینے چلنا ہے او دی ایک سمجھو اج بنیاد ہے. بنی اسرائیل، اسرائیل عبرانی زبان دا لفظ ہے، عبرانی زبان دا اسرائیل. اور اسرائیل عربی دے اندر اگر اس کا معنی کرو گے تو بنے گا عبداللہ. اگر ساڈی زبان میں ترجمہ کرو گے تو معنی بنے گا اسرائیل کون؟ بمعنی اللہ دا بندہ. بولو اللہ دا، بڑی مہربانی، اللہ دا بندہ.
इबरानी जुबान का लफज है, लकब याकूब नबी का, और यदा माना बनता है अल्लाह का बंदा इसराइल। वैसे साडे हुण एक मुल्क का नाम भी इसराइल है, लेकिन यदी ते करतूत ही नहीं ना ऐसी इसराइल दी, लेकिन यदा माना बड़ा अच्छा बनता है अल्लाह का बंदा। ये लकब क्यों पिया? तफसीरा वाला लिखा है कि इसहाक अलैहिस्सलाम चिल्ला कशी वास्ते अपने कमरे में चले गए और फरमान लगे, बेटा याकूब मैं उन चिल्ला कट्टन लगा ते तवील चिल्ला कट्टांगा, न जाने 10 दिनों का, 20 दिनों का, 30 दिनों का, 40 दिनों का, 6 महीने का, जब तक मैं चिल्ले तो फारग ना हो जावा तो पहरा देना है। बाप ने बेटे को पहरेदार बनाया दरवाजे ते। याकूब अलैहिस्सलाम पहरा देने वास्ते दरवाजे ते खलो गए, और इसहाक अलैहिस्सलाम भी अल्लाह के नबी ने और हजरत याकूब भी अल्लाह के नबी ने। एक नबी पुत्र है, एक नबी बाप है, चिल्ला कट्टन वाला भी नबी और पहरा देने वाला भी नबी। एक खानदान ही नबियों का। जिसले पहरा दिता जा रहा ना ते मुलाकात वास्ते एक पेंडू आ गया। बोलो, एक गल दी समझ आ रही है कि नहीं आ रही? भी मुलाकात मैं कोशिश करना कि तुहानू बजाय इसते कि सीगे कड़ कड़ के तुहानू बात वांगू एक बात समझा दिया। एक पेंडू मुलाकात वास्ते आ गया, आन के कहन लगा, जवाना मैं इसहाक नबी नू मिलना है, मैं बहुत दूर तो आया। पेंडू अरबी विच कहते रहे, अराबी कहते रहे पेंडू नू, अराबी एक आया पेंडू। आपने फरमाया अराबी किवें आया? आके मैं इसहाक नबी नू मिलना है। आपने फरमाया इसहाक अलैहिस्सलाम मेरे अब्बा जी ने, मैनू उन्हें पहरेदार खड़ा किया, दरवाजे ते अंदर कोई नहीं जा सकता। वो चिल्ले विच मशगूल ने, न जाने चिल्ला कदों खत्म होए। तेरी मुलाकात उदों करवावांगा जदों मैनू अब्बा जी अंदरों आवाज दे देणगे, पुत्र जेड़ा आए उन्होंने अंदर भेज दे, वरना मुलाकात नहीं कर सकता, इंतजार कर। रवायात वाला लिखा है, मोतबर तफसीरां दे हवाले ने कि वह आने वाला अराबी जिहड़ा सी ना पेंडू, वो खलोण की बजाय इंतजार की बजाय कहन लगा मुलाकात करा। आपने फरमाया मैं मुलाकात नहीं करानी। उस आख्या करा दे। आपने फरमाया ना, मैं बाप के हुक्म का पाबंद हाँ। आने वाला कहता मैं इंतजार नहीं हो कीता, मैं दुनिया ते रहन वाला नहीं, मैं ते सारे फरिश्तियां का सरदार जिबरीले अमीन अराबी बन के आ गया। मैं जिबरील हाँ, अज पेंडू बन के तेरे कोल आया, ते मैं नबी अल्लाह नाल मुलाकात अगे भी की है, अज भी करनी है। ते पेंडू ना समझी मैं कौन हाँ? बोलो तो सही, मैं जिबरील अमीन हाँ, मैं मुलाकात कर रही हूं। तो हजरत याकूब नबी मुस्करा के फरमान लगे, भावे तो जिबरील है ते आया झटके अंदाज विच, पेंडू बन के अराबी बन के आया। काश कदी अज अपने असली रूप विच भी आ जांदा ना, ओए नूरानियत दा लबाता पा के भी आ जांदा, ते तेरे नालों मैं प्यो दा मुकाम ज्यादा जानना सी। अजे भी तू मेरे सामने अगर खलोता है, तेरे मुकाम दे नालों मेरिया नजरां विच मेरे अब्बे दा मुकाम ज्यादा है। अजे नाल तेरी मेरिया नजरां विच मेरे बाप दा मुकाम तेरे नालों ज्यादा है। ए जे मुकाम वालद गिरामी दा। किस दा मुकाम है? वालद। तुहानू मां दियां शानां बड़ियां दसियां मौलवियां ने, लेकिन अब्बा हजूर दा मुकाम भी किसी ने दसिया। आपने फरमाया कदी असली रूप विच भी आ जांदा ते मैं अपने बाप दे नालों तेरा मुकाम ज्यादा ना जानदा। क्यों? साडी ओ नस्ल है, मेरा बाप भी नबी, मैं भी नबी, मेरा दादा भी नबी, मेरा परदादा भी नबी, ते ओ जबरील है ना शान वाला है। पर साडे आबाओ अजदाद दा ते खादम बन के आउंदा रहा है। अज खादम उस वेले जबरील मुस्करा के सीने नाल लगा के फरमान लगे, ओ इसराइल, ओ एडा प्यो दे हद्दां दा पाबंद है, अज अपने बाप दियां जदे तेरा बाप ने तेन पाबंद किया, अज इन्नी हदूद दा पाबंद हो गया, अज तो बड़ा पक्का अल्लाह दा बंदा ही लगना पिया है। इथों आप दा लकब बन गया बनी इसराइल। बोलो की लकब बन गया? बनी। सब बोलो बनी। बनी इसराइल लकब सी आप दा, याकूब नाम सी आप दा। और आप दे 12 बेटे सन। किन्ने बेटे? 12 विचों इंज समझ लो जिवें सारे तस्बीह दे दाणियां विचों एक ऐसा मन दाना भी हुंदा है जिहड़ा सारियां दा इमाम गिणिया जांदा है।
इंज समझ लो याकूब नबी दे पुत्र सारे शाना वाले होणगे, पर यूसुफ अलैहिस्सलाम दा मुकाम इंज ज्यादा है जिवें सारे नबियां विचों मेरे मुस्तफा दा मुकाम ज्यादा है। पुत्र सारे शान वाले। रवायात विच आउंदा तुसीं याकूब अलैहिस्सलाम दे किसे पुत्र नूं बुरा ना आखिया जे। अज यूसुफ अलैहिस्सलाम उस याकूब नबी दे घर विच पैदा होए। आखो सुभान अल्लाह। मैं तुहाडे ज़ौक वाले पासे एक किस्सा ही वो किस्सा जिन्हों कुरान ने की आख्या, फिर अगे सुनाना। इस किस्से नूं कुरान ने अहसन अल कसस आख्या, सोहना किस्सा। केड़ा किस्सा? ते जे इस किस्से ते भी मजा ना आए फिर बैटरी डाउन लगती है। कुरान करीम समात फरमाओ। अल्लाह दा कुरान बयान करदा है, जेड़ा किस्सा मैं बयान कर रहा अल्लाह दा कुरान बयान करदा है, नहनु नकुस्सु अलैका अहसनल कससी बिमा औहैना इलैका हादल कुरआन। ए नबी पाक दी बारगाह ते नाज़िल होने वाला कुरान बयान करदा है पिया। अज बड़े बड़े किस्से कुरान करीम ने बयान कीते ने, पर सोना किस्सा किसी नूं नहीं आखिया। हजरत प्यारे यूसुफ करीम दे वाकिया नूं अहसनल कसस बयान कीता है। और नबी करीम ने इरशाद फरमाया, दुनिया वालियो अगर तुसी मेरे कोल आन के पुछदे हो कैसा किस्सा यूसुफ अलैहिस्सलाम दा, मैं कोई बेगफर मैं कोई गाफिल नहीं हां। अल्लाह दा कुरान बयान करदा वा इन कुलता मिन क़ब्लिही लबिनल गाफिलीन। हुजूर ने फरमाया मैं कोई इस वाक़या तो बेखबर नहीं हां। बोलो मैं कोई वाक़या तो बेखबर है? मैं वाक़या तुहानूं सुणाउणा ते वो वाक़या सुणावांगा जिहड़ा सोहना वाक़या होवेगा। सोहना वाक़या। ईमान नाल दसो इस वाक़या विच जिवें जिवें बयान सुनते जाओगे नखार पैदा होता जाता और इहदियां बड़ियां शिक्कां निकलणगियां। मैं नाल नाल समझादा जावांगा। जे तुहाडी तबीयत मैनूं मज़ा देण वाली हुई ते समझ लगी, मैं नाल नाल वजाहत करदा जावांगा। हज़रत प्यारे यूसुफ करीम जनाब याकूब अलैहिस्सलाम दे बेटे, मां दा नाम है जनाब राहील। ए आप दे मामू जान दी बेटी सी जनाब राहील। हजरत याकूब अलैहिस्सलाम आप दे निकाह विच दो सकियां हमशीरा आ गईयां, दो भैणां आ गईयां। एक दा नाम जनाब लिया ते एक दा नाम जनाब राहील। ओ शरीयत दे अंदर दो भैणां दा निकाह एक दे नाल जायज़ सी जनाब राहील। हजरत गिरामी रवायात विच आउंदा है, हुस्न शाह जनाब हुसन दी पैकर और शर्मो हया दी पैकर जनाब राहील। हजरत राहील दे बतर विचों अल्लाह ने पहला बेटा जनाब यूसुफ अलैहिस्सलाम अता फरमाया। केड़ा बेटा सी जनाब यूसुफ। सारे एक आवाज ना आखो जनाब यूसुफ। यूसुफ का माना ये पैदा कदों हुए? 10 मुहर्रम। मुहर्रम का महीना 10 मुहर्रम नहीं, मुहर्रम का महीना दिन जुमे दा ते तारीख सी 27। चांद की तारीख कितनी सी? 27 तारीख महीना मुहर्रम दा और जुमे दा दिन। मां रहील दे झोली विच सोहने यूसुफ अलैहिस्सलाम आ गए। और इत्थे पुछो बुजुर्गां नूं कि जदों 27 चंद दी हुंदी है ना, चंद नजर नहीं आउंदा। चंद नजर नहीं आउंदा, हर पासे अंधेरा ही अंधेरा। चंद चाननी करके डुब जाता। साडे जट्टां दी जुबान विच कहंदे चंद ने गोडा लगाया है, किसी पासे चंद नजर नहीं आएगा, चंद की चाननी नजर नहीं आएगी। हर पासे अंधेरा ही अंधेरा, बंदे नूं बंदा नजर नहीं आउंदा, तरीकी तरीकी छाई हुंदी है। और ये जनाब 27 दी रात 28 दी रात और 29 दे दिन तक चंद जिहड़ा गुरूब होया हुंदा है, ये पूरी दुनिया दा रौंड कट के फिर तरू नमोदार हो जाता है। ये जनाब वाला 33 या 34 है, जनाब 43 या 44 घंटे ये
تے جناب غروب رہن دا وقت دورانی ہے. اس تو بعد پھر 29 دا ہو کے یا 30 دا ہو کے پھر طلوع ہو جاندہ ہے. حضرت یوسف کریم علیہ السلام پیدا ہو گئے لیکن چند نظر نہیں آ رہا. آج کنعان دیاں گلیاں میں ساری دنیا باہر نکل آئی. انہاں کیا رات دا ٹائم اگے انہاں راتاں کدی چاننی نہیں ہوئی, اگے کدرا کدی چانن نہیں ہویا, روشنی نہیں ہوئی. آج پورے کنعان دیاں گلیاں جگمگ کر اٹھیاں. آج ہر پاسے روشنی روشنی, پر ایہو جی روشنی نظر آ رہی ہے, ایہو جی روشنی اگے اکھاں نے ویکھی کدی نہیں, اگے کدی ہو جی روشنی نظر نہیں آئی. اج کنعان دے لوگ جیڑی جیسی روشنی ویکھدے پئے نے اج سارے چیم گوئیاں کرن لگ پے, سجے کھبے اگے پیچھے آنڈ گوانڈ سارے کٹھے ہو گئے, گلی محلے والے کٹھے ہو گئے. کہن لگے 27 دی تاریخ کدی چند نظر نہیں آیا. اج چند کا دے واسطے نظر آندا ہے, اج چند تے نظر نہیں آ رہا پر چاننی نظر آ رہی ہے. پر اس چاننی وچ بڑا کیف ہے, بڑا سرور ہے اور اے دے وچ بڑا مزہ ہے. اور چند دے نالوں زیادہ تیز جناب روشنی, سورج دے نالوں کھٹ روشنی. سارے آپس میں چیم گوئیاں کر کے کہن لگے یار چاندنی ہوندی تے چند بھی ہونا سی, اگر دھوپ ہوے تے سورج بھی ہونا سی, اگر خوشبو ہوے تے پھول بھی ہوے گا, لیکن روشنی ہوے تے چراغ بھی جلدا ہوے گا. اے تے ناممکن بات ہے کہ چند کوئی نہیں لیکن چاندنی ہے, سورج کوئی نہیں لیکن روشنی ہے, لیکن دھوپ لگی ہوئی. اے تے ناممکن بات ہے. اگر سانو نہیں پتہ لگدا اسی وقت دے پاک پیغمبر حضرت یعقوب علیہ السلام دے کل چلے جانے اور جا کے پوچھ کے آواں گے سرکار چاند تے نظر نہیں آ رہا پر چاننی کا دی نظر آ رہی ہے. اے تے وضاحت کر کے دسو. اج رات دا ٹائم یعقوب نبی دے دروازے تے اج سارے آپ دے کلمہ پڑھن والے آ گئے, آپ دو نبی منن والے آ گئے. آن کے جناب یعقوب نبی دی حویلی دا دروازہ کھڑکا دیتا اور جناب یعقوب علیہ السلام باہر نکلے. اج لباں تے خوشی خوشی نظر آ رہی ہے. اے سرکار اے تے دسو چانن کا ہے, اے بعد میں گلاں کراں گے. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میرے ڈیرے تے آئے ہو, روٹی کھانی ہے روٹی کھاؤ, اج پانی پینا تے پانی پیو. سرکار اسی بڑے تجسس تے نال آئیاں, اے تے دسو چاننی کا دیے. یعقوب نبی فرمان لگے میں تانوں دسنا وا اندر ہی آ جاؤ. آپ نے اشارہ کر کے فرمایا یوسف کریم دے کپڑے چہرے تو کپڑا ہٹا کے فرمایا اج کنعان جیڑا جگمگے سارا میرے یوسف دے مکھڑے دے نال ہی جگمگے. اب ویکھتے نہیں پئے اج چاند تے میری حویلی وچ اتر آیا ہے تے سارا کنعان روشن ہو گیا. بولو سارا کنعان نہیں مزہ آیا, بولو سارا کنعان. یوسف علیہ السلام آئے, انہاں کیا چاند کوئی نہیں, آپ نے چہرے تو کپڑا ہٹا کے فرمایا آ ویکھ لو چاند. اے دے وال ویکھ کے او چاند بھی شرماندہ ہے. بولو او چاند بھی روایات میں چاہتا ہے اس مکھڑے دی چاند دے نالوں زیادہ روشنی سی اور سورج دے نالوں کٹ روشنی سی, اور تھیمی تھیمی مٹھی مٹھی تے پر کیف تے پر سرور والی روشنی سی. بڑی پیاری جی روشنی ہے. دنیا والے ویکھ کے کہن لگے یوسف دے مکھڑے دی روشنی. ایمان نہ دسو جے یوسف آئے تے روشنی دا اے عالم ہے, تے جو یوسف دا نبی محمد دنیا تے آئے اس تے بارش کی عالم ہوئے گا. اے یوسف علیہ السلام کائنات تے آئے اس ویلے روشنی دا تے عالم ہے, لیکن جدو میرا کملی والا آیا ایتھے محرم میں جناب اما آمنہ دیاں دستا جاواں گا. حضرت اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک انہاں اپنی گود وچ پا کے نالے پیار کر دیاں نے, نالے محبت پیاں کر دیاں نے, نالے عرض کر دیاں نے اللہ کڈا سونا شہزادہ عطا فرمائے. اج شہزادہ یا کہاں بیٹا یا کہاں یا نور یا کہاں, آپ فرما دے نے خرج منی آج نوری آ گیا, نوری آ گیا. خدا نے مینوں نور عطا کر دیتا ہے. میں تے آکھاں گا کوئی نور دا نہ گجڑی آ, کوئی نور دا جاگی تو یا نیرے مکی گئے جدوں ہاشمی چل چڑھیا, جدوں
مزہ آیا وے آ کوئی مزہ لیا کرو ہفتے بعد تے آنا ہوندا ہے آ کوئی جاگی تو یا نیرے مکی گئے وے جدوں ہاشمی یا جدوں بڑی مہربانی پیار دے نال یا کوئی اگے لے بیٹھے باوا دے بولا نے پڑھیا کرو ایک آواز دے نال جاگی تو یا نیرے مکی گئے جدوں دلیل دی لوڑ ہوئے تے میں ساری زندگی مرد دم تک حاضر ہے انشاءاللہ کچی بات کرندہ میں آدینی قرآن تے حدیث میرا جناب دلائل ہوئے گا لیکن شیر پڑھنا میرا دو کے تاکہ پتہ لگ جائے اے میرے جناب عقیدت مند نبی پاک دنال پیار کرنے والے بات بھی سمجھ دے پینے کریم سمجھ دے کوئی نور دانا کی جڑے کوئی جاگی تو یا نیرے مکی گئے وے جدوں یا جدوں اے اماں جی دسو کیسا تھوڑا چن چڑھیا سی اماں جی فرما دیا نے یوسف کریم تے پیدا ہوئے رحیل دے گود دے اندر لیکن کنعان جگمگ کر اٹھیا لیدن میرا لال سونا محمد پیدا ہویا میں اپنی کھلی وچ لیٹی ہوئی سا اینا نور دیاں لاٹا نکلیاں میں ملک شام دے محلات نور دی برکت دے نال ویکھ لے سن کتھے مکہ تے کتھے ملک شام اے میرے نبی دی ماں کہہ رہی ہے یعقوب نبی کی آکھن اے چن آ گیا جے کائنات کنعان ایک شہر روشن ہے تے جتھے یوسف دا بھی نبی آیا ہے آکھو سبحان اللہ جتھے یوسف دا بھی نبی آیا ہے وہ کائنات کنی روشن ہوئی ہوئے گی ایتھے بابے شادی دیاں بھی میں مورا لیندہ چلا جاواں بابے شادی نے آکیا یوسف کریم پیدا ہوئے سبحان اللہ پر میرے آقا دے کیا کہنے آج بابا شادی بولیا کہنے لگا بالا گلے اولائیں بے سانوں تے نہیں ہوندہ بابیا نے کم یہ کیتا یا کوئی بالا گلے اولائیں بے اے بابیو پڑھو نے تے آمیں شیطان پرلے درجے دینا بڑھو جڑا میرے آقا دی حدیث پا کے بندہ جنہوں بلڑا ہو جائے نا یا بڑا نیک ولی بن جاندہ ہے یا پرلے درجے دا شیطان ہو جاندہ ہے سمجھ لگی اے یاد رکھ لو اے بزرگاں دے قول نے نالے ویکھو تے نالے اپڑیا جوانیاں اپڑے بڑا پہ اپنا بچپن پکیدہ کر دے چلے جاؤ فارسی دے پیارے پیارے سے کوئی بھالا گلے اولائیں بے کمالہی کشفت دجا بے جمالہی حسنت جمیع خصالہی صلو علیہ وہ پیار دینا لیا کوئی صلو علیہ صلو علیہ میری ایک عادت سن لو اگر میں سارا مہینہ انبیاء دا ذکر خیر کردہ چلا جاواں اگر میرے آقا دا ذکر خیر نہ ہوئے تے مینوں مزہ ہی نہیں آندا کیف نہیں آندا میں تے کہاں گا سونیا سبحان اللہ یوسف کریم دا حسن بھی سبحان اللہ اج پیدا ہونا بھی سبحان اللہ پر لکھاں جناب یوسف کریم سونیا اج تیری واللیل دی زلف تو قربان ہو جان حضرت حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے کائنات روشن بولو کائنات صرف ایک شہر کنعان پر کملی والا آیا اے زمین تے آسمان روشن ہو گئے انج لگدا سی جویں کائنات تے چاند تے سورج چڑھیا ہی نہیں
سونے دا مکھڑے دا چانن اتنا ہے۔ حضرات انج سمجھ لو کہ جو سونا مسکرائے تو چند سورج انج لگے جی ہے ہی نہیں، چرا نور غالب آ جائے۔ اج یوسف کریم پیدا ہوئے، تاریخ سی 27، تاریخ کنی سی؟ محرم دی تاریخ 27 تے جمعہ دا دن۔ باپ نبی یعقوب علیہ السلام نے اپنے پتر دا چہرہ ویکھیا جناب راہیل دے بطن وچوں، اج سونے یوسف پیدا ہوئے۔ اج ماں بھی بڑی شان والی، یعقوب علیہ السلام بھی بڑے شان والے تے یوسف پیغمبر بھی بڑے شان والے۔ اج جناب آپ دی اہلیہ پوچھن لگی پیارے میرے سر دے تاج سرتاجے من دسو تے صحیح اے بچہ بڑا شہزادہ حسن دا پہکا جناب شاہکار پیدا ہویا ہے، اج اے دا نام کی رکھنا ہے؟ آپ نے فرمایا اے میری اہلیہ اے دا نام رکھاں گا یوسف۔ نام کی رکھنا ہے؟ ایک آواز رکھو، نام کی رکھنا ہے؟ یوسف۔ اے دا معنی کی ہے؟ افسوس والا۔ نہیں سمجھ آئی تو آنو کی معنی ہے دا؟ آصفہ یاسف و تعصف۔ اینو اے جڑے گرامر پڑھ دے نہیں یا درس نظامی دے طلباء بیٹھے نے سمجھن گے حضرت یعقوب اے علم یعقوب دی دلیل ہے۔ یہ جڑے حضرات کہندے نا جی یوسف علیہ السلام یعقوب نبی نے پتا ہوندا یوسف جیوندا ہے کہ نہیں جیوندا، او روندے کیوں؟ اے ہم آگ تک چھوڑ دیو۔ یوسف علیہ السلام دے پیدا ہون تے نام ایسا رکھیا سی یوسف، سرکار نہ کیوں رکھیا جا رہی ہے؟ فرمایا پتر تے بڑا سونا ہے پر اے دے ہجر وچ یعقوب نو 40 سال رونا پوے گا۔ کتنے سال رونا پوے گا؟ یعقوب علیہ السلام نو 40 سال رونا پوے گا۔ اولاد دا بچھوڑا اور اولاد دا ہجر اللہ کسر نہ دے۔ لوگو مینو یوسف علیہ السلام دی محبت میں 40 سال رونا پوے گا۔ نام رکھیا یوسف۔ یوسف افسوس والا۔ اے جناب راہیل آج بچہ تے بڑا سونا ہے پر اے دے وچوں ہجر دیاں خوشبوواں آ رہیاں نے، اج اے دے وچوں چھوڑے دی خوشبو پینو آمدی پئی ہے۔ اج لگدا ہے کہ تیرے اپنے باپ نو اے بڑا داغ درد دا دے گا، ہجر دا داغ دے گا، اج تنہائیاں دے داغ لگا دے گا۔ ساری زندگی باپ بڑھاپے وچ جا کے اس بچے نے اپنے باپ دے بڑھاپے نو کمزور کر کے رکھ دینا ہے، اپنے باپ دی نگاہ کمزور کر کے ایک واری رکھ دے گا۔ اے دا نام اس واسطے یوسف رکھیا یوسف یوسف یوسف۔ اج جناب یوسف علیہ السلام پیدا ہو گئے کائنات تے۔ حضرات گرامی توجہ فرمانا ذرا، حضرت یوسف علیہ السلام دی 4 سال دی عمر مبارک ہوئی۔ اج راتی ستے تے ایک خواب ویکھیا جناب یوسف علیہ السلام نے۔ صبح اٹھ کے اپنے والد گرامی کو لے آن کے کہن لگے ابا جی میں راتی ایک خواب ویکھیا 4 سال دی عمر دے اندر ایک بڑا حسین باغ ہے اور او دے وچ میرے ویر بھی بیٹھے ہوئے نے، میں بھی بیٹھا ہویا، سارے باغاں دے بوٹیاں دے تھلے بیٹھے ہوئے نے۔ بابلا ساریاں دے بوٹے سک گئے نے پر میرے بوٹے دی چھاں ترو تازہ رہ گئی ہے اور میرا بوٹے تے پھل بھی بڑا لگا ہوا ہے اور سارے دے بوٹے خشک ہو گئے سک گئے۔ یعقوب نبی مسکرا کے فرمان لگے او پترا تینوں میں کی گلاں دساں بڑے دبے جے انداز دے نال اس خواب دی تعبیر دسی بیٹا، اے جڑا بوٹا ہرا رہا نا تے جڑے بوٹے تیرے نو بڑا پھل لگے ہے اللہ تعالیٰ تینوں بادشاہ بنائے گا تے اے جنہ دے بوٹے سک گئے نا اے منگتے بن کے تیرے اس باغ دے بوٹے دا پھل لین واسطے آن گے، اے بوٹے دا پھل لین واسطے آن گے۔ پھر 6 سال 7 سال 8 سال 10 سال دی عمر گزر گئی۔ چھوٹا پتر سی یوسف علیہ السلام، انہاں دے ایک پائی سن بنیامین، کی نام سی؟ سب بولو بنیامین۔ اور یہ 2 سکے پرا، ایک 4 سال دی عمر میں خواب ویکھیا، ایک خواب آ گیا 12 سال دی عمر وچ۔ او جڑا 12 سال دی عمر دا خواب ہے نا او اللہ نے قرآن کریم وچ بھی بیان فرمایا ہے۔ آکھو سبحان اللہ، مزے نال آکھو سبحان اللہ۔ اللہ دا قرآن بیان کردا یوسف علیہ السلام نے 12 سال دی عمر میں خواب ویکھیا، قد بڑا جوان، او وقت ایسا سی بچے 12 سال دے بڑے شیم گو جوان لگ دے سن، چوڑی چھاتی، حسین مکھڑا گولائی والا۔ یعقوب نبی ویکھ ویکھ کے
अखां च आंसू बहांदे हुंदे सन, खुशी दे आंसू, कहना आओ पुत्रा खुदा तेनों नजर ना कि किसी दी लग जाए, इंज लगदा जिवें 14वीं रात दा चंद मेरे यूसुफ दे मुखड़े विच ही आ गया है, यूसुफ दे मुखड़े विच आ गया। 12 साल की उम्र में ख्वाब देखिया, कुरान करीम ने बयान किया है। कुरान करीम बयान करता है, इज़ क़ाल यूसुफ लिअबीही या अबत इन्नी रअयतु अहदा अशरा कौकबन वश्शम्स वल क़मर रअयतुहुम ली साजिदीन। मेरे अब्बा जी मैं राती सुता पिया ख्वाब होर वेख लिया, ए मेरे बाबला मैं ख्वाब वेख्या, बेटा तेरा केड़ा ख्वाब आया? अज बयान ते कर जनाब यूसुफ अलैहिस्सलाम अपने बाप दे कोल बैठे हुए ने। हजरत यूसुफ अलैहिस्सलाम ने ख्वाब बयान किया, अब्बा जी ख्वाब सुनो, इन्नी राई तो आहदा शारा कौकबा, अब्बा जी मैं 17 जनाब 11 सितारे 11 सितारे, कौकब अरबी दे अंदर सितारे नु क्या जाता है, और वह शम्स वल कमर, और मैं शम्स माना सूरज और कमर मैं चन वेख्या। अब्बा जी मैं वेख्या 11 तारे और चंद ते सूरज, अज रही तो हमली साजिदीन, तेरे पुत्र नु सजदा पिया करदा है। अज 11 तारे ते सूरज ते चंद तेरे पुत्र नु की कर रहा है? बोलो की कर रहा है? राई ये कुरान दे लफज ने, कोई किस्सा कहानी मैं नावल डाइजेस्ट नहीं पढ़ के आया, मैं तो कुरान ही पढ़ता जावा। खुदा दी कसमें तुहाडे दिल ते स्प्रे हुंदी जाए, तुहाडियां नींदरां उंज ही उड़दियां जाण। राई तो हमली साजिदीन, अब्बा जी 12 साल की उम्र, अजे दाढ़ी नहीं फुटी, मैं वेख्या राई तो हमली साजिदीन, अज चंद ते तारे, अज चंद तारे सूरज अज मैनू सजदा पिया करदा है। याकूब अलैहिस्सलाम दी अखां विच आंसू आ गए, आपने अपने इस तरह जनाब चेहरे ते उंगली रख के फरमाया, ओए मेरे पुत्र चन वर्गिया शहजादिया, अज मेरे हीरिया ते मेरे शहजादिया, अज एक गल मेरे नाल ते कर लई आ, पर अपने वीरां दे नाल एक गल ना करी। बोलो भरावां नाल गल, सब बोलो भरावां नाल गल। हुण तुसीं अपने वाल ध्यान मारो, अल्लाह सब दे वीरां नूं सलामत रखे ते तुहानूं भी अल्लाह सलामत रखे। तुहाडे आमीन दी बदौलत अल्लाह मेरे वीरां ते मैनूं भी सलामत रखे। मियाँ साहब ने कलम उठाया, आपने फरमाया, ओए वीर वीरां दे वैरी होंदे ते वीर वीरां दियां होए बावां, एक बाजू दे नाल बाजू मिला के अज सैरो तफरी करने वाले अज छोटा हुंदा सा ते अपने बाप दे कोलों पैसे लैके एक दुकान ते जाके शॉपिंग करने वाले अज छोटी उम्र सी, तेरी मां दे कोल भी बड़ी मुहब्बत दे नाल बैठण वाले अज तेनों ते जनाब एक दीवार बनिया वेख के अज जमाने वाले कहंदे सन, यार फलां दी औलाद भी बड़ा सलूक है, अज फलां दी औलाद भी बड़ा सलूक है। अज तेनों किहड़ियां नजरां खा गईयां। अज मियां साहब रहमतुल्लाह ताला ने फरमाया, ओए जदों शादियां हो जाण, अज ये वंड वडाइया एक बाप दा लिया पलाट, अज उहदे कई कई हिस्से करके ते इत्थे जायदाद दे तरह दे खड़े कर लेंदे ने। आरफे खड़ी ने फरमाया कि वीर वीरां दे वैरी होंदे ते वीर वीरां दियां ओए बावां, वे बाप दे नाली वे बहार मुहम्मद, वे मावा ठंडियां वे छावां। अल्लाह सब दे वीरां नूं सलूक अता फरमाए, उच्चा आखो आमीन। हजरात ये गल मेरे नाल ते पुत्रा कर लई आ, पर अपने वीरां नाल गल
کیڑی خواب دی؟ خواب دی گل میرے نال کر لئی آ اتنے ہوں میں عرض کر رہا اج دا میرا موضوع ہے واقعہ یوسف اور خواب انبیاء. اتنے میں اجازت چاہ لواں گا تواڈے کول اگے گل سنا کے پھر اگے ٹوراں گے اگلے جمعے جتھوں واقعہ ختم ہوئے گا. بیٹا اے خواب مینوں سنا لئی اپنے ویراں نوں اے خواب نہ دسی میرے شہزادیا. اے دی وجہ کی سی؟ خواباں چنگیاں بھی آندیاں نے خواباں پیڑیاں بھی آندیاں نے اور لیکن مسلمانوں جس ویلے خواب چنگی آ جائے اللہ تعالیٰ نے پیارے محبوب نے ارشاد فرمایا چنگی خواب بیان کر لگیا چنگا دوست تلاش کر لیا کرو اچھا دوست تلاش کریا کرو. ہر عام آدمی دے اگے چنگی خواب نہ بیان کریا کرو کتے تواڈی حسد دی شکار نہ خواب ہو جائے. چنگی خواب بیان کرنا ہوئے تے دے واسطے چنگا یار بیلی ہونا چاہیے. حضرت یوسف علیہ السلام نو باپ نے فرمایا بیٹا میں تیرے خواب نو بھی جاننا میں تیرے مزاج نو بھی جاننا بیٹا مینوں پتہ ہے تو میرا پتر بھی ہے نالے اللہ دا پاک پیغمبر بھی بن کے دنیا تے آیا ہے. تے میرے نال گل کیتی تے میں حسد نہیں کراں گا. بولو حسد سب بولو حسد ہے. تے اے گل کتے بھراواں نال نہ کر بھائی. کی دلیل کی نتیجہ ہے؟ نتیجہ ہے کہ یعقوب نبی جان دے سن خواب سن کے پراواں نے حسد کرنا ہے. بولو حسد ہے حسد کرنا ہے حسد کرنا ہے. اے دلیل اے علم حضرت یعقوب علیہ السلام ہے. صدقے جائیے جی یعقوب علیہ السلام خواب دسن تو پہلے اطلاع کر رہے ہیں نہ دسی جے یعقوب دے علم دا اے عالم خدا ہی جاندا مصطفیٰ دے علم دا کی عالم ہوئے گا. کیوں کیونکہ میرے آقا علیہ السلام دے سامنے ہر نبی دا علم ہیچ ہو جاندہ ہے ہر نبی دا حسن ہیچ ہو جاندہ ہے. آج میرے آقا آلہ ہی آلہ بن کے آئے اے میں نے رضا نے آکیا بھج گئی جن کے آگے سبھی مشعلے وہ بھج گئی جس کے آگے سبھی مشعلے بھج گئی جس کے آگے سبھی مشعلے شمع بولے کہ آیا ہمارا نبی ہو یا کوئی شمع بولے کہ آیا مزے دے نال جے تہاڈا بھی اے ہوئی ایمان ہے ساڈا نبی اعلی تے باوا دے بلاندیا کوئی سب سے اعلی ہوئی اولا نبی سب سے بالا ہوئی اولا. تو جو میرے وال فرماؤ خالق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں اے تواڈے شیر میں ایسے واسطے پڑھا تاکہ تواڈی توجہ میرے وال ہو جائے سب رسولوں. بھئی جدا عقیدہ ہے نا او پڑھے جدا عقیدہ نہیں وہ چہرہ بیکھ لو ہاں کوئی سب رسولوں پاویں یعقوب نبی ہون پاویں یوسف نبی ہون ہے سب رسولوں سے آلہ. ساڈے شاہ صاحب حافظ آباد والے ایک مثال دیندے ہوندے نے وہ کہندے نے کہ بیوی اچھی ہوئے نا تو او لکھا کروڑاں والی خامت دے بیویاں وچ بیٹھن والی ہوئے سارے وچ بیٹھ کے آکھے گی لکھ تواڈے خامت کروڑا پتی ہون گے لکھ اربا پتی ہون گے حسن دے شکار ہون گے پر میرا ریڑی بان والا تواڈے لکھاں والے نالوں چنگا ہے. یعنی فرماندے نے بیوی ہوئے چنگی وفادار تو اپنے نالوں چنگا کسی نو سمجھ دی اسی وفاداریاں ہے جو سنیاں نبی پاک دے غلامہ نبی سارے شانہ والے نے اللہ معاف فرمائے سارے آلہ نے پر ساڑھے نبی دے کیا کہنے ایک وریا کوئی صحابہ رسولو
مثال میں جھٹکی دے دیتی ہے، جڑا نہ پڑھے پیڑی بڈھی والا کردار ادا پیا کردا ہے، شب رسولو بجھ گئی جس کے آگے سبھی مشعلے، شمع وہ لے کر آیا سب سے اعلیٰ ہو اولا۔ حضرات گرامی یوسف علیہ السلام نو خواب آ گیا، فرمایا بیٹا خواب نہ بیان کری، اگے بیان نہ کری کہ تیرے نال کوئی ایسی چال نہ چل رہن۔ اے تے یوسف علیہ السلام دا خواب سی، آ میں تینوں انہاں دے آبا و اجداد جد الانبیاء شیخ الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دے خواب دی بھی بات سنا دیا۔ ہر خواب جھوٹا نہیں ہوندا، خواباں دیاں وی قسماں ہوندیاں نے، اور میرے آقا نے فرمایا جڑا صبح شہری ویلے خواب آئے گا او یقیناً سچا خواب ہوے گا۔ تے نبی دا خواب او دے تے تصور بھی نہ کرو کہ جھوٹا ہو سکتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے خواب آیا کہ انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، پتر میں تینوں راتی ذبح کردیاں ویکھیا۔ بولو میں کی کردیاں ویکھیا؟ اے بھی پیو پتر دی خواب ہے، او بھی پیو پتر دی خواب۔ باپ نو خواب آیا انی اذبحک فانظر ماذا ترى، بیٹا میں تینوں ویکھیا راتی ذبح کر رہے ہیں، خواب وچ ذبح کر رہے ہیں۔ تے پتر نے کی جواب دیتا؟ ابا جی اگر ذبح کر رہے ہو نا تے نبی دا خواب کوئی جھوٹا نہیں ہوندا۔ ابا جی اگر تسی مینوں خواب ذبح کیتا ہے تے پھر چھری تھلے لمما پا دیو، ستجدونی انشاء اللہ من الصابرین۔ ابا جی آج چھری تھلے بھی لمما پا دیو تے میں صاحب نو آج خواب نو سچ کر وکھاواں گا۔ اللہ دے نبی نو خواب آیا تے سچا ہو گیا۔ ایک کدی خواب جھوٹا نہیں ہوندے، پاویں 10 سالاں بعد سچا ہوے، 20 سالاں بعد سچا ہوے، پاویں 40 سالاں بعد سچا ہوے۔ اگے چلدا جاواں تشریح دی نہیں کراں گا، وقت بالکل ختم ہو گیا۔ اگے چلدیاں ایک خواب جناب میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ نو بھی آیا۔ آکو سبحان اللہ۔ مدینہ شریف آیا 6 سال گزر گئے سن۔ کنے سال؟ 6 سال مدینے آیا گزر گئے۔ آج میرے مصطفیٰ نو خواب آ گیا۔ قرآن کریم نے اس خواب دا تذکرہ بھی سورت فتح دی اندر کیتا ہے 26واں پارہ۔ اللہ دا قرآن بیان کردا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین۔ آج میرے آقا نے صحابہ اکرام میں فرمایا راتی میں خواب دیکھیا ہے، آج 6 سال بیت گئے نے، آج کعبۃ اللہ دیاں محبتاں میرے دل وچ ودیاں جا رہی نے۔ اے میرے پیارے صحابہ، آج میں خواب دیکھیا ہے کہ اسی صحابہ اکرام دے نال آج خانہ کعبہ دا گیٹ اندر گزرنے پیاں، آج دروازہ اندر گزرنے پیاں، صحابہ اکرام اکٹھے ہو گئے۔ آقا اسی ماننے نبیاں دا خواب سچا ہوندا ہے، آج یا رسول اللہ جویں خواب آیا اینوں سچا کر کھائیے۔ یہ میرے آقا دا خواب سی، نبی دا خواب جھوٹا نہیں ہوندا۔ بولو نبی دا خواب واقعہ یوسف خواب انبیاء، نبی دا خواب جھوٹا نہیں ہوندا۔ صدقے جاواں تے نبی دے خواب نے ایک میرے نبی دا یار سیدنا صدیق اکبر سب کہو رضی اللہ تعالی، ملک شام وچ تجارت واسطے چلے گئے، ملک شام تجارت واسطے چلے گئے تے اوتھے رات نو ستیاں پیاں آپ نو خواب آیا تے خواب کی ویکھتے نے کہ نور نور آسمان تو آ رہا تے میری گود دی طرف آ رہا ہے۔ اچھی آکو سبحان اللہ۔ وقت دے راہب دے کول چلے گئے، عالم دے کول جا کے کہنے لگے سرکار خواب آیا ہے، اے دی تعبیر دسو۔ اس راہب نے حضرت صدیق اکبر اس سر دی چوٹی تو لے کے پیراں دے ناخنا تک ویکھیا، ویکھ کے نا فرمان لگے کیڑے علاقے چوں آئے ہیں، کیڑے علاقے چوں آئے ہیں؟ بڑی تجسس دے نال حضرات
वक्त चूंकि हो गया, आखो तो मैं पूरी कर ਲਾਂ गल के छड़ दें, नहीं ਤੁਹਾਡੀ इजाजत लैनी पैंदी है ना, मुसीबत है। अच्छा ਕਿਹੜੇ इलाके चों आया? उस आख्या जी मैं, आपने फरमाया मैं मक्के चों आया। कित्थों आया? मक्के चों आया। मक्के चों आया, फरमाया मक्के दा रहन वाला है, केड़ा खानदान है तेरा? आपने फरमाया मैं कुरैशी खानदान दा। हजरत अबू बकर फरमान लगे कुरैशी खानदान दा, ਇਹਦੀ ਤਬੀਰ ਕੀ ਹੈ ਦੱਸੋ? ਫੌਰਨ ਦੱਸੋ ਤੁਸੀਂ ਤੇ ਪਿੱਛੇ ਆਬਾਓ ਅਜਦਾਦ ਫੋਲਣ ਲੱਗ ਪਏ ਹੋ ਪਿਛਲੀਆਂ ਗੱਲਾਂ। ਉਹ ਰਾਹੇ ਬੋਲਿਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਫੋਲਾ ਕਿਉਂ ਨਾ, ਅੱਜ ਤੁਹਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਮੈਂ ਤੌਰਾਤ ਵਿੱਚੋਂ ਪੜ੍ਹ ਕੇ ਇਲਮ ਹਾਸਲ ਕਰਕੇ ਉਡੀਕਾ ਰੱਖਣਾ ਪਿਆ ਕਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਯਾਰ ਆਏਗਾ ਸ਼ਾਮ ਵੱਲ, ਅੱਜ ਤਜਾਰਤ ਦਾ ਕਾਫਲਾ ਲੈ ਕੇ ਆਏਗਾ। ਓਏ सिद्दीक अगर तेरा नाम सिद्दीक है तो जल्दी मुशर्रफ बा इस्लाम हो जाएगा। और नबी पाक आखिर ज़मान नबी आएंगे, उन्होंने दे दस्ते हाथ ते तो कलमा भी पढ़ेगा, बैत भी करेगा, उन्होंने दे मरने तो बाद पर्दा पा जाने तो बाद विशाल तो बाद मुहम्मद दा पहला खलीफा भी बन जाएगा, खलीफा भी बन जाएगा। ये तबीर दसी जदों नबी पाक पैदा होए, मेरे आका अलैहिस्सलात आए मबूस होए हुजूर, ते नबी पाक दी पहली मुलाकात अबू बकर नाल होई ते नबी पाक दी उम्र सी 20 साल। किन्ने साल? अबू बकर दी उम्र सी 18 साल। पहली मुलाकातां मुहिब ते महबूब दियां, अजे ऐलान नबूवत नहीं होया। अबू बकर आन के अर्ज कर देने आका सोने पहली मुलाकात हो गई, फिर मुलाकातां चलदियां गईयां, ऐलान नबूवत हो गया। अबू बकर अर्ज कर देने आका ऐलान कीता जे ऐलान वास्ते दलील दी होना कोई जरूरत है। आका सुनिया तुसी नबी हो, तुहाडी जुबान ते मान लिया, पर आका अगर कोई पूछे केड़ी दलील ते कलमा पढ़िया जे, आका कोई दलील भी दस दियो ना। आका मुस्कुरा के फरमान लगे मेरे यारा आ सीने नाल लग जा, ओ शाम दे मुल्क विच जेड़ी राहिब ने गल दसी सी ओ दलील छोटी सी, ओ जेड़ी शाम विच राहिब ने तेनू ख्वाब दी तबीर दसी सी ओए ओ छोटी सी। अबू बकर दी अखां च आंसू आ गए, कहन लगे उसले मैं सा या राहिब सी? ये लगदा ए आप भी सच्चा, एदा दीन भी सच्चा, एदा खुदा भी सच्चा है। एक सहाबी जनादा ना जनाब बगदादी मसीत वाले बड़े पाबंद हो गए ने, चुक ले। हजरत प्यारे हुज़ैफा सुन लो ठंड दे देने आ गए ते ये भी साढ़े ते जनाब आ गई। असी चाहने कि असर तो पहले पहले तो फारग कर दिता जाए। मुसलमानों जनाब हुज़ैफा मेरे आका दी बारगाह जान के कहन लगे ए सोना मुहम्मद राती मैं भी एक ख्वाब वेखिया है। मैं ख्वाब ये वेखिया कि ख्वाब दे विच सुत्तियां सुत्तियां मुहम्मद दी पेशानी नूं चुमना पिया वा। मेरे आका ने फरमाया अगर पेशानी नूं चुमे आई, ए प्यारे हुज़ैफा इंज कर, फिर तू बैठा ना रोला, मुहम्मद लेट जाते नहीं। हज मेरे आका लेट गए। हजरत हुज़ैफा ने फरमाया हुज़ैफा आ जा। अज जिवें बच्चा मां की छाती दे नाल लेट के या बाप की छाती ते लेट के अपने बाप दे नाल प्यार करदा है, हुज़ैफा राती अगर ख्वाब वेखे आई मेरी पेशानी नूं चुमना है, अपना जनाब गलत सा ख्वाब ना समझी। अज जदों नबी पाक ख्वाब विच मिलन वो ख्वाब सच्ची हुंदी है और पक्की हुंदी है। आजा मुहम्मद दी छाती दे नाल लेट के मुहम्मद दा मत्था चुम ले। हजरत हुज़ैफा ने मत्था चुमिया। ख्वाब मतलब यह नबी दा ख्वाब आ जाए, अगर नबी नूं आए ते तां भी सच्चा है, अगर उम्मती नूं ख्वाब विच नबी मिल जाए ते तां भी। ते चंगी ख्वाब नूं कुरान पाक ने रुया आखिया। की आखिया? सब बोलो रुया। ते जड़ी भैड़ी ख्वाब आए आकर फरमाया उठदे सारी किसी नाल जिक्र भी ना करो, अपनी खब्बी साइड ते 3 मरतबा मोढे दे उत्तों दी थुक दियो 3 मरतबा, ताकि उस शैतान दी पनाह मंगी जाए और तुहाडे तो वसवसे जड़े ने और तुहाडे बुरे ख्यालात जड़े ने वो खत्म हो जान। ते जे अच्छी ख्वाब आ जाए ते उस उंज दे महरम राज वांगू दसिया करो जिवें यूसुफ अलैहिस्सलाम ने अपने बाप नूं ख्वाब दसी सी ते बाप ने मना कीता सी, वो जिवें मना होए अगे जेड़ी गल चली वो इंशाअल्लाह अगले जुमे शुरू करांगे। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।